وآلہ الطیبین الطاہرین المعصومین المظلومین اما بعد فقد قال سبحانہ تعالی فی کلامہ المجید بسم اللہ الرحمن الرحیم ھذا بصائر للناس وہدی ورحمۃ لقوم یوقنون صدق اللہ العلی العظیم صلوات بر محمد و اہل بیت دعا ہے اللہ وحدہ لا شریک کے ذکر خیر کے صدقے ساڈے گناہ معاف فرمائے تمام حضرات دیاں خواتین دیاں دلی دعا خالق قبول اور منظور فرمائے اور بانی مجلس دی خیر توفیقات اضافہ فرمائے اور اج خصوصی دعا ہے کہ حضرت امام حسن علیہ السلام دی دسترخوان دا صدقہ خالق کائنات تمام مومنین اللہ دی طرف وافر رزق کثیر عطا فرمائے عطا نہ فرمائے۔ میرے محترم سامعین، سورہ مبارکہ جاسیہ دی ایک آیت مجیدہ میں جناب کے سامنے پڑھن کا شرف حاصل کیتا ہے۔ یہ 25ویں پارے چ خالق کائنات فرماندے ہیں ھذا بصائر للناس وہدی ورحمۃ، یہ جو قرآن ہے نا اس میں لوگوں کے لیے دلائل موجود ہیں، ہدن اس میں ہدایت موجود ہے، پھر خالق فرماندہ ورحمۃ اسی میں رحمت موجود ہے۔ جو کوئی حاصل کرنا چاہے تو اس میں دلائل بھی ہیں، ایڑا ترجمہ میرے کوڑے نصیحتیں، اس میں نصیحتیں بھی ہیں، اس میں ہدایت بھی ہے، اس میں رحمت بھی ہے۔ پہلی گل تو یہ کہ نصیحت وہ قبول کرتا ہے جڑا ناسے نو اپنے تو بہتر سمجھے، جڑا نصیحت کرنے والے نو اپنے تو بہتر سمجھے وہ نصیحت قبول کرتا ہے، دوسرا نصیحت قبول نہیں کرتا۔ یہ جن بچے نصیحت قبول نہیں کرتے وہ دراصل جڑا نصیحت کر رہا ہوتا ہے انہوں کچھ نہیں سمجھتے۔ اگر انہوں پتہ لگ جڑے بچے نو پتہ ہوئے کہ نصیحت کرنے والا میرا بزرگ ہے، میرے تو بڑا ہے، یہ مطلب نصیحت کرنے والے دی عزت ذہن چ نہ ہوئے، نصیحت کرنے والے دا مقام ذہن چ نہ ہوئے تو بندہ نصیحت سنتا ہی نہیں۔ یہ مطلب طے ہو گیا کہ اس اللہ دے قرآن وچ نصیحت بھی نے، ہدایت بھی ہے اور رحمت بھی ہے، لیکن اگے ایک شرط ہے، اللہ فرماتا لقوم یوقنون، یہ ساری چیزیں اس میں اس قوم کے لیے ہیں جو یقین رکھتی۔ مولا تو جزائے خیر عطا فرمائے۔ اس قوم واسطے سارا کچھ ہے جڑے یقین رکھتے۔ میرا موضوع ہے تھوڑا جا یقین تھے، ایڈا یقین ہے نا جی، یقین انسانی زندگی دے سکون دا باعث ہے۔ جتنا بندہ بے یقین ہوتا جائے گا اتنا بے سکون ہوتا جائے گا۔ تسی روز مرہ دی زندگی چ دیکھ لو، ساڑی بے سکونی، میں بھی کسی معاملے چ بے سکون ہو سکنا، تسی بھی کسی معاملے چ بے سکون ہو سکتے ہو، اور زیادہ زندگی میرے خیال بے سکونی دی گزر رہی ہے۔ بہت بڑی بات ہے جڑی اطمینان دی زندگی ہے، وہ بہت گھٹ نصیب ہے۔ اس سکون واسطے بندے تویز لیندے نے، اس سکون واسطے بندے دوائیاں لیندے نے، اس سکون واسطے بندے دعاواں کراندے نے، اس ذہنی سکون واسطے بندے ٹیوٹے لٹدے نے، اس ذہنی سکون واسطے بندے قرآن پڑھتے ہیں، اس ذہنی سکون واسطے بندے پرانی جتی دے جاندے نے تے نویں کسی پا کے لے جاندے نے۔ ایویں ذہنی سکون ہی ہے نا جی۔ میرے محترم سامعین، اس ذہن دا جڑا سکون ہے یہ حصول واسطے بندے جائز بھی کرتے ہیں ناجائز بھی کرتے ہیں، اور میرے نزدیک قبلہ اس ذہنی سکون دی سب تو بڑی دوائی دا نام یقین۔ مولا تو جزائے خیر عطا فرمائے۔ تسی جتنا یقین قبلہ، میں اپنے کو شامل کرنا مت تانوں نصیحتاں شروع کر دیا، میں تے تسی رل کے جنہ یقین پیدا کریں گے نا، جنہ یقین اتنا سکون آئے، جتنا یقین اتنا سکون۔ تساں ویکھیا ہے کہ لکھاں پتی تے کروڑاں پتی بندے آج کل یا اندر نے تے یا بیمار، جڑے بہت زیادہ جنہوں کو بہت زیادہ دولت سی یا وہ اندر نے تے اندر بھی بیمار۔ اچھا وچ کی وچ وے کہ سکون نہیں، یہ مطلب ہے کم از کم اس ویلے پاکستان دے حالات نے یہ تو ثابت کر دیتا ہے نا دولت سکون دا باعث نہیں ہو سکتی۔ بہت شکریہ قبلہ، دولت سکون دا باعث نہیں ہو سکتی۔ کسی نو اپنی بیٹیاں دی وجہ تو بے سکونی ہے، کسی نو اپنی بیٹیاں دی وجہ تو اللہ معافی دے بے سکونی ہے، کسی نو اپنی ہی دولت دے اپنی ہی دولت دی وجہ تو بے سکونی ہے، کسی دی نہیں۔ ہن تک غریب آندے سن ساری اے نال ٹر گئی، ساری اے نال ٹر گئی، ساری اے نال ٹر گئی، ہن غریب کوئی سوکھے ہونا وہ نال ٹر گئی ہے تو کہڑے سکون ہے چنے، سارے ہی بے سکون نے۔ اس سکون ملتا جی یقین دی وجہ تو۔
ਇਹਨੂੰ ਮੈਂ ਜਿੰਨਾ ਫੈਲਾਵਾਂ, ਜਿੰਨੀਆਂ ਮਿਸਾਲਾਂ ਦਿਆਂ, ਲੰਬੀ ਹੋ ਜਾਏਗੀ ਗੱਲ। ਯਕੀਨ, ਇੱਕ ਯਕੀਨ ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਦੱਸਣਾ, ਕਰੋੜਾਂ ਪਤੀ ਬੰਦੇ ਨੂੰ ਯਕੀਨ ਕੋਈ ਨਹੀਂ। ਉਹਦੇ ਕੋਲ 1 ਲੱਖ ਹੈ ਤੇ ਕਰੋੜ ਚਾਹੁੰਦਾ ਹੈ, ਕਰੋੜ ਹੈ ਤੇ ਅਰਬ ਚਾਹੁੰਦਾ ਹੈ, ਅਰਬ ਹੈ ਤੇ ਖਰਬ ਚਾਹੁੰਦਾ ਹੈ, ਖਲੋਂਦਾ ਹੀ ਨਹੀਂ। ਪਤਾ ਨਹੀਂ ਜ਼ਾਤੇ ਅਲੀ ਨੂੰ ਅੱਲਾ ਨੇ ਕੈਸਾ ਬਣਾਇਆ ਹੈ। ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਸਾਰੇ ਸ਼ਹਿਰ ਚੋਂ ਗਰੀਬ ਹੈ ਨਾ, ਸਿਰਫ ਅਲੀ ਅਲੀ ਕਰਦਾ ਹੈ, ਉਹਨੂੰ 5 ਰੁਪਏ ਦਿਓ, ਉਹ ਆਂਦਾ 1.25 ਲੱਖ ਹੈ। यार सुकून भी तो कोई शाय होनी चाहिए। वो 5 रुपये 1.25 लाख है नहीं, 5 रुपये 1.25 लाख है नहीं। सिर्फ यकीन है, यकीन है कि ए जिथों 5 आए ने इथों 5 होर भी आ जाने। भुखा मार के तो सौंदा कोई नहीं। ये यकीन बहुत बड़ी शय है। जेड़ा बंदा गोले शरीफ चो रात को कुआली सोना होता है, वो सवेरे 12 बजे तक नहीं उठता, आंदा सुकून ही बड़ा। सुकून हर बंदे का अलग अलग है। कईयां नूं मजलिस करा के सुकून आउंदा है, कईयां नूं डक के सुकून, कईयां नूं मातम का जलूस कढ़ के सुकून आउंदा है। वो जिहड़े अगे खलोते हुंदे ने कि सानूं नहीं निकलन दिंदा, उन्हां दा सुकून इसे गल च कि वो डकण तो उन्हां नूं सुकून मिलदा। घबराने वाली किहड़ी गल। कई बंदे जिहड़े नूहां तो तंग ने वो तबलीगी जमात नाल निकल जाते, वो आंदे ने कोई 40 दिन उत्थे ही कढ आईए जी, वो कोई 40 दिन उत्थे ही कढ आईए, कोई सुकून ही मिले। चलो अल्लाह की बारगाह च नमाज पढ़ी, मस्जिद च लम्मे पैर है, करना उत्थे की है, कुरान पढ़ना है या नमाज पढ़नी। सुकून का बायस तो है ना। ये गल पक्की है कि बंदा सारी दुनिया चो निकल के 40 को दिन भी बकायदा नमाज पढ़ लै तो यार तू मैं भी घर की कोई ना हो तो सुकून तो है ना। मेरे अजीजो, इस सुकून वास्ते जिन्ने बंदे आए ने, आके बैठे ने, तुहाडा की ख्याल है? सारे काम छड्ड के सुकून वास्ते ही आए ने। लोग आंदे ने यार 4 दिन 10 दिन हो गए ने, मजलिस ही कोई नहीं सुनी कि तू इश्तिहार ही पढ़, सुकून ही गायब हो गया। इसका मतलब है पूरी दुनिया करबला ते करबला वालियां ने फितरत तब्दील की थी। जिवें 5 रुपये लैके बंदा पुरसकून हो गया ना, ते आंदा 1.25 लाख है। पूरी दुनिया का सर्वे करके वेखो जी, पूरी दुनिया विच बंदे हासे दी गल सुन के सुकून हासिल करते हैं। शब्बीर ने इंज तकरीर बदली है कि बंदे ज्यों ज्यों रोंदे जाते हैं सुकून आउंदा जांदा। अगर गम विच सुकून पैदा किया है तो इस खानदान ने किया। मैं फिर कह रहा, पूरी कायनात खुशी विच सुकून तलाश कर दी। अगर किसी गम विच सुकून है तो गमे अहले बैत। कल्ले बह के बंदे कदी सोचण ना, वो जिन्हां दे गम विच ना सुकून है, उन्हां दी खुशियां च कितना सुकून हो। मेरे दोस्तों, सुकून यकीन की वजह तो होंदा है। जिन्ना यकीन है उन्ना सुकून है। बंदे नूं शक पै जाए कि आ छत डिग पैनी है, सौ नहीं सकता। सुता हो ऐसे यकीन नाल कि छत नूं कुछ नहीं होंदा। इसदा मतलब यकीन है तो सुकून है, यकीन नहीं तो सुकून नहीं। मैं सूरह मुबारका फतह दी आयत पढ़ना, ज्यादा मैं इहदे ते बहस लंबी नहीं करता। हजरत इमाम हसन की बारगाह च नजराना पेश करना चाहता। सिर्फ ऐदे तो पे डरना, और कोई खतरा नहीं। ऐ जी पत्तरी होंदी है, मैं 2-3 बारी बज बैठी, ये मैं पढ़ता तो हाँ प्यार सुकून मैनू कोई, क्योंकि ये बेसुकूनी का बायस है। मैं एक जगह बज गई सी, मैनू बड़ी ढाडी। फिर मैं उन्होंने मशवरा दिता, मैं फिर मशवरा दिता उस साउंड वाले ने। मशहूरी वास्ते होंदी, अल्लाहुम्मा सल्ली अला मुहम्मद, ये मशहूरी वास्ते होंदी है तो मैं आप मशहूरी कर देना। अल सैयद हाफजाबाद जनाब 0345 46 81 652, ये नंबर है जी। बेहतरीन साउंड है, ठीक है जनाब। क्योंकि एक दोस्त नक्शबंदी है, बड़ा अच्छा साउंड है वो पत्तरी मैंने 2-3 बारी वजी। मैं नक्शबंदी, ये पत्तरी मैंने वजी है पर टका के नहीं वजी, इनू किधरों उतों लवा जिते जंजीर लगते। वो फिर उस बाद उन्हें एक किया, तुम भी इंज कर लो जो साउंड वाले बैठे दोस्त। उन्हें फिर फोम की बना के ना फोम तो वो उत्ते लिख दिता है। वो फोम फिर वजे भी तो तकलीफ नहीं होती। ये फोम का भी बन सकता है। और यार फोम सुकून का बायस होंदा जे ना,
तुसा मेरा गद्दियां दी मशहूरी नहीं वेखी, और गद्दियां दी मशहूरी लिखी हुंदी है भई इत्थे सुकून मिलदा जिहड़े असीं गद्दे बनाने। ਇਹਦਾ ਮਤਲਬ है कि सुकून वास्ते सारी कायनात भी करती। मेहरबानी हुण तुहाडी मेहरबानी कि सुकून मैनू आ गया, बड़ा खतरा सी वो टल गया। लो जनाब अली खालिक कायनात ने सूरह मुबारका फतह फरमाया, हुवल्लज़ी अनज़ल सकीनत फी क़ुलूबिल मोमिनीन, वही ज़ात है जो मोमिनों के दिलों को सुकून देती है। क्या बात है, बहुत शुक्रिया। मोमिनों के दिलों को सुकून वो ज़ात देती है। और अल्लाह फरमाता फिर होता क्या है, अल्लाह फरमाता लियज़दादू ईमानम मा ईमानिहिम, फिर ईमान वालों के दिलों में जब सुकून आता है तो उनके ईमान में और इजाफा हो जाता है। पहले भी ईमान होता है, फिर ईमान में इजाफा हो जाता है। आज इमाम हसन अलैहि सलाम वास्ते हाजिर होयो जी, उन्होंने वास्ते मैं कोशिश कर रहा। जो आयत शुरू होती है उदों नहीं पता लगता गल किधर जानी है। मैं बारगाहे हसन च आउण लगा। मौला तुहानू जज़ाए खैर अता फरमाए। और आज जिहड़ी पढ़ी है इहनूं ज़हन च रखना, सुकून कौन अता करदा? अल्लाह। किन्ना दे दिल च? मोमिनां दे दिल। जदों सुकून आउंदा तो उन्हां दे ईमान च इजाफा हो जांदा। लो जनाब अली हुण वाकया एक कुरान पाक दी इस सूरत अल्लाह फरमाता लक़द रज़ियल्लाहु अनिल मोमिनीन, मेरे हबीब उस वक्त को याद कीजिए जब अल्लाह मोमिनीन पर राजी हो गए। अल्लाह मोमिनों पर राजी हो गया। मैं आयत तो कुरान चो पे पढ़ना जिस आयत तो बाद बंदे रजी अल्लाह बने। मौला तुहानू जज़ाए खैर दे। लक़द रज़ियल्लाहु, अल्लाह राजी हुआ अनिल मोमिनीन, ऊपर ईमान वालों के। कब? इस युबाइयून का तहत शजरती, ए मेरे हबीब जब वो दरख्त के नीचे तेरी बैत कर रहे थे, अल्लाह उन पे राजी हो गया। अल्लाह उन पे राजी। 10 को बंदियां वाह वाह कीती है ते हथ भी खड़ा किया है, ये 10 भी छड़ दें तो तां भी अल्लाह उन्हां ते राजी हो गए। ठीक है जी। किन्ना ते जेड़े नबी दी बैत कर रहे हैं, शर्त सिर्फ एक है कि ईमान वालों पर अल्लाह राजी हुआ है। ईमान वालों पर, भाई मोमिन दा लफ्ज़ तो मौजूद है, अल्लाह राजी हुआ है ईमान वालों पर। मैं उस सहाबी दी कबर लब्बे ते कबर चुमला, जुत्ती लब्बे ना इस कैब दी जगह ते इत्थे बनना, जिस पैगंबर दे सामने खलो के पूछया एक किबला ईमान वाला किनू आंदे ने, फरमाया जिसके दिल में मोहब्बत अली होती है। क्या बात है। जिसके दिल में हजरत अली की मोहब्बत होती है वो साहिब ईमान है, और जिसके दिल में बुग़्ज़ अली हो वो मुनाफिक है, वो मोमिन नहीं। ਇਹਦਾ मतलब है जिन्होंने अल्लाह सुकून अता करता है ਉਹਦੇ ਵਿੱਚ ईमान होना चाहिए है, तो ईमान का मतलब है मोहब्बत अली होनी चाहिए। जिन्ने बंदे मोहब्बत अली तो खाली ने, हैदरी अपने जज्बात का इजहार, हैदरी अपने जज्बात का इजहार कर रहे हैं। मौला जज़ाए खैर अता फरमाए। मेरे अजीज दोस्तों, अल्लाह मोमिना दे दिलों च सुकून अता करता। वैसे मैं दसिया भी टकेतियां करके भी बंदे सुकून ही हासिल करना चाहते हैं, लेकिन उन्होंने सुकून कह नहीं असी सकते। सुकून वो ही है जो अल्लाह अता कर। बहुत शुक्रिया जी। सुकून वो ही है जो अल्लाह अता करता है। वो पैसे थोड़े हो तामी अता कर दे, वो कोठी नाम ही हो तामी अता कर दे। गल सुकून की है, गल पैसों की नहीं। गल सुकून की है, गल कोठियां की नहीं। गल गड्डियां की नहीं, गल सुकून की। कुछ बंदे पैदल टुर के भी सुकून नहीं, कई बंदे गड्डी च बह के भी बेसुकून ने। गल की गल सुकून की। अल्लाह फरमांदा असी मोमिना ते राजी हो गए कदों, जदों नबी तेरी बैत पे कर दे। कित्थे जी? वो बैत रिजवान की गल मैं कर रहा। जल्दी करना जे वक्त अज थोड़ा है, मतलब मखसूस डेट है, ये वास्ते जल्दी हर बंदा कर रहा। नबी पाक ने एक बैत ली सी, बैत रिजवान सुलह हुदैबियत। हाँ जी, उत्थे जी बैत हुई ना, उत्थे अल्लाह फरमांदा है कि वो बैत कर रहे थे सहाबी जो मोमिन थे, अल्लाह उन पर राजी हो गया। तहत शजरत, शजर के नीचे। अगे अल्लाह फरमाता फ़अलिमा मा फ़ी क़ुलूबिहिम, जब वो बैत कर रहे थे ना तो हमारी नजर उनके दिलों पे थी। सुभान अल्लाह। वो बैत कर रहे थे और अल्लाह फरमाता फ़अलिमा मा फ़ी क़ुलूबिहिम, जान लिया अल्लाह ने कि उनके दिलों में क्या है। जान लिया अल्लाह ने कि उनके दिलों में क्या है। बंदे कितने सन? नबी के हाथ थले हाथ थे, ए सहाबी दा हाथ, ए हजूर दा हाथ। बैत पे कर दें। अल्लाह फरमांदा है हाथ ते मेरी नजर नहीं सी, हाँ मैं हर शय नूं देख रहा, लेकिन फ़अलिमा मा फ़ी क़ुलूबिहिम,
हमने जान लिया उनके दिलों की हालत को कि बैत तेरी कर रहे हैं लेकिन सुकून नहीं है, बैत तेरी कर रहे हैं लेकिन सुकून नहीं है। फअंज़ल सकीनत अलैहिम, फिर हमने उनके दिलों पर सुकून नाजिल किया। ये बड़ी बात है। वैसे अल्लाह ने वेख्या भी दिलों ते सुकून नहीं, ते अल्लाह सुकून नाजिल कीता है। कदों नहीं सी, जदों बैत कर रहे सन। मैं दसिया बंदा गोलड़े कुआली सोना में चाहता सुकून आ गया। बंदे आंदे ने पीर दे हाथ च हाथ दिता है, सुकून आ गया। शाहरा हाथ फेरे है, सुकून आ गया। शाहरा दा कदम अंदर आया ही है ना, अजे सुकून आ गया। भाई मौला तुहानू जज़ा देवे। वो इत्थे एक पीर किसी दे घर आ जाए, ओदा कदम अंदर आवे ते बंदे नू सुकून आ जांदा है। मैं हैरान आ उन्हां बंदियां तो, नबी दे हाथ थले हाथ है ते बेसुकून ने। अल्लाह पे आंदा बेसुकून ने। कौन जिहड़े बैत कर रहे ने बेसुकून ने। अल्लाह फरमांदा सुकून तो मैं दिता है, पहला वो बेसुकून ही दसन लगा। और नबी दे हाथ च हाथ होवे तो बंदे नूं बेसुकून होना तो नहीं चाहिए। तो बेसुकून होए ने बंदे, वो सुन लो जी वजह की है। नबी पाक ने कोई जंगा चो साह निकलिया तो इरादा किया कि बैतुल्लाह दी ज़ियारत करिए ते कुर्बानियां दे के आइए। वो 6 हिजरी विच हजूर ने प्रोग्राम बनाया। तकरीबन 1500 बंदा, शुक्रिया जी, तकरीबन 1500 बंदा हजूर दे नाल निकलिया। जदों हुदैबिया दे करीब पहुंचे ना, मक्का उत्थों नेड़े सी, उत्थे रौला बंदियां पा दिता कि वो जिहड़े रात नूं निकले सन वो चंगा भला गिरोह लैके आ रहे हैं। हर बंदे की सोच बराबर नहीं होंदी। उतों के कोई शरारती बंदे सन, उन्हें आख्या लो बई लै दे गए, ये लै गए, ये लै गए, ये लै गए। क्यों इन्ने बंदे आ रहे हैं, इन्ने बंदे आ रहे हैं। वो अगे आके बंदे मिले, उन्हें आख्या रसूल अल्लाह नूं किधर जनाब जा रहे हो। उन्हें आख्या बई असीं उत्थे काबे चले हैं, सानू किसी ना कोई गर्ज नहीं, असां ज़ियारत करनी है, कुर्बानियां करनियां, तो आप टुर लेना, तुसीं टेंशन ना लो। उन्हें आख्या जी टेंशन क्यों ना लई, इन्ने बंदे लैके आ गए। आपने फरमाया कोई लाइसेंस है इत्थे आउण दा? बैतुल्ला साडा है, तुहाडा ते तलक कोई नहीं। असीं उत्थे आए हैं ज़ियारत वास्ते, तो सानू ज़ियारत करन दिओ। उन्हें आख्या ना, ये काम खराब हो जाना। विचों कई बंदे फिर जिहड़े पुराने गवेड़ी हुंदे ने, गल्लां किवें दियां करदे। सुलह हुंदी होवे तो कई बाबे विचों आंदे ने बई असीं तो सुलह कर लैने, लेकिन असीं मुंडिया छुड़िया ते जिम्मेदार नहीं। उस बाबे तो खतरनाक बाबा नहीं कोई हो सकता। सारियां परे नूं पता लग जांदा भी आ बाबा भैड़ी पे करदा जे। देखो ना किवें पिया लड़ाई को करवांदा, नाले मुंडिया नूं भैड़ा शरी दिंदा कि असीं चुप कर रही है तो कर रही है, तुसां नहीं करना। अपने कोलों सुनाशन नहीं कर, सदके जावां जी। असीं तो बई खैर सलाह, सानू तो असीं तो गुजारा कर लांगे, तो मुंडिया नूं कौन संभालेगा? ये तो मुंडे छुंडे ने। तो दूजा बाबा की आंदा, कहंदा तुहाडे मुंडे छुंडे ने, साडियां बीबियां साडे भी मुंडे छुंडे ने, साडियां मुंडियां चूड़ियां पाईयां। लै काम बन पिया जे ना। बाबा शरारती होवे ना तो मिंबर ते यजीद आ जांदा। मौला भाई तुहानू जज़ाए खैर अता, बहुत शुक्रिया। कि मेरा देखो मैं भी शरारत कर रहे, मुंडे छुंडे ना किते लड़ पैण। वो सरकार ने आख्या असीं ज़ियारत करन चले हैं, उन्हें आख्या मुंडे छुंडे ना लड़ पैण। सरकार ने नहीं आख्या साडे कोल किहड़े मुंडे छुंडे कोई नहीं ना, सरकार तो इंज ते है ही नहीं सन ना। आपने फरमाया बह के गल कर लो। और गल कर लो की हो गया, इत्थे बह जाने गल कर लेने, जाना होया तो जावांगे, ना जाना होया तो ना भी जावांगे। इत्थे कुछ उन्होंने तकवीयत होई है भी नेड़े अपने ने ना जान तो बड़ी गल है। उत्थे पंचायत जिहड़ी बैठी है ना, परे बैठी है नबी पाक नाल काफरां दी, उहदा नाम सुलह हुदैबिया है। जिन्हों सुलह हुदैबिया समझना ना आई, उन्होंने सुलह हसन भी समझ च नहीं आ। सदके जावां भाई, क्या बात है, बहुत शुक्रिया। बहुत नेड़े गुफ्तगू हो गई। नबी पाक ने सुलह कीती है कि नहीं कीती है? किदे नाल कीती है मैं नहीं दसना, वो अपने अपने मौलवियां नूं बंदे पुछण कि नबी सुलह किसे नाल कीती। नबी सुलह किदे नाल कीती? जदों लोकां नूं पता लग गया ना नबी किदे नाल सुलह कीती है, फिर तेनू पता लगेगा हसन ने किदे नाल कीती। भाई मौला भाई तुहानू जज़ाए खैर अता फरमाए। शुक्रिया कि बला। देखो जी नबी, मैं फिर अर्ज कर रहा, मैं हुण यकीन ते फिर आ रहा। नबी पाक ने फरमाया इत्थे बह जाओ। गल वो करदा जिन्हों आउंदी होवे। जदों मोदी नूं आख्या ना गल कर, हो सके गल करने वाली रही कोई। आया मोदी नूं साडा वजीर खारजा आंदा बह के गल कर, इन्हां उत्थे जाके ट्रंप नूं आख्या साडी गल करा, हो सके मैं करा देना। वो भी आंदा घर मैं मुनसिफ विच पैना, वो आंदा गल करने वाली आई। गल वो करदा जिहड़ा सच्चा हो।
گل وہ کرتا جنہوں آؤندی ہو، گل وہ کرتا جڑا اندروں مخلص ہوئے، گل نال گل مک جائے تو لڑائی دی نہیں کیتی جاندی۔ ہوں وہ جے گل کتے کر رہے نا گل تو پھر تمہیں پتہ بیٹھے ہاں کسی ویلے مننی بھی پیندی ہے، کسی ویلے سننی بھی پیندی ہے، وہ دی ساری سیاست مودی دی مک جاندی ہے جی وہ کدھر گل وچ پھس جائے۔ یہو جہ بندے گل وچ پھسدے نہیں کہ جتھے میں پھس گیا نا گل وچ میری ساری سیاست دا ککھ نہیں رہنا۔ جنہیں اس زمانے دے سب تو بڑے سیاستدان نو گل وچ پھسا لیا نا انہوں حسن آندا۔ ہائے ہائے تسی غور ہی نہیں فرما۔ میں ایک جملہ آکر لگا، حضرت امام حسن بڑے نے کہ حسین بڑے نے؟ حسن بڑے نے۔ حضرت امام حسن علیہ السلام دی موجودگی چ امام حسین تھوڑا بولتے سن، تو انہوں لطف نہیں آیا؟ کسے پوچھے حضرت امام حسین نو مولا گل کیوں نہیں کردے؟ فرمایا حسن جو بیٹھا ہے جنہوں حسین وڈا سمجھے انہوں حسن آندے۔ اور حضرت امام حسن دی موجودگی چ امام حسین خود نماز نہیں سن پڑھاندے، امام حسن پڑھاندے سن۔ تو مقتدیاں چ حسین کھلوندے سن، پتہ لگے حسن میرے تو وڈا ہے، پھر وڈا ہوندا ہے نا۔ ساڈے واسطے تے شہزادے نے نا ساری بادشاہ نے، لیکن ایک دوجے تو وڈے چھوٹے کیوں نے وہ مینوں صاحب لگ گیا پورا۔ ہر لحاظ نال وڈے چھوٹے دسے نے نا۔ جو چھوٹے کے چہرے سے جھوٹ کی نقاب الٹ دے اسے حسین کہتے ہیں۔ جنہیں یزید دے چہرے تو انسانیت دی نقاب تھلے کھچ کے ادا اصلی چہرہ بکھایا ہے انہوں حسین آدھے نے۔ تینے جنہیں یزید دے بھی ابے نو لوگاں دے سامنے کیتا ہے انہوں حسن آدھے۔ جی بہت شکریہ قبلہ، نہایت مہربانی نوجوان جی، بڑے ہوندے نے۔ میں ایک جملہ ہو رکھا، حضرت امام حسین علیہ السلام نے تلوار چلانے کے بعد اور چلنے کے بعد اتنے خون دینے کے بعد یزید کو واضح کیا، جو صرف بات سے یزید کے ابے کو واضح کر دے اسے حسن کہتے ہیں۔ رسول اللہ نے فرمایا بہ کے گل کر لو، بندے بہ گئے۔ ادھر سہیل نہ کافر سی وہ بہ گیا تحریر لکھن واسطے، ادھر بہ گیا حضرت علی لکھن واسطے۔ لو جی جویں گل شروع ہوئی ہے بے سکونی شروع ہوئی۔ میں سکون پڑھنا پیا، مولا بھی تمہیں جزائے خیر دے۔ سکون یقین دی وجہ تو گھر یاد بس اینی گل تساں مہربانی کرنی۔ لو جناب علی حضور نے آکھیا لکھو جی صلح، حضور آکھیا صلح کر لینے۔ پہلی گل تے اتھوں ہی بندے پریشان ہو گئے، کہڑے بڑے نال گئے سن کہ انہاں نال صلح کرن لگے، دفاع کرو نہ پر۔ تانوں پتہ ہے کئی بندے روز تقریر کرتے ہیں کہ یہ نہ صلح شلح والی گل نہ کرو، مذاکرات نہ، جہاد کرو تے حملہ کر دیو، کشمیر نہ انج نہیں دینا۔ لیکن پھر سیانے بندے پہ آندے نے کھلو جو وہ گل کر لیندے ہو، وہ بھی طاقت نہیں، اسی بھی طاقت، لڑائی ہوئے گی، دونوں پاسے نقصان ہوئے گا۔ جے گل نال گل مک جائے، گل نال گل مکانی محمد دی سنت۔ ہائے ہائے اے مہربانی کرو یار، گھراں وچ نظام لے آؤ، گلیاں چ نظام لے آؤ، محلیاں چ نظام لے آؤ، کبلا شہراں چ نظام لے آؤ، سگڑی سطح تو لے کے اتلی سطح تک گل نال گل مکاؤ، نبی دی سنت ہے۔ بندے سائی والوں ٹرے ہون زیارت کرنے واسطے بری امام دی تے روات جا کے روڑا پہ جائے۔ روات کتھے وے چونیاں کول، اور یارہ پنڈی دا ارلے پاسے اسلام آباد دے تے جتوں دو سڑکاں انج ہوندیاں نے وہ چوراہے تے روڑا بن جائے تے بری امام نیڑے وے کے سائی وال بری امام ان نیڑے چڑھے ہیں تے اگوں بندے آ کے اگر اتنے بہ کے گل کر لو تے ایس پاسوں جڑا قافلہ سالار ہے یا لے کے گیا ہے وہ آ کے بہ کے گل کر لو، جانا ہویا تے جائیں گے، نہ جانا ہویا تے نہ جائیں گے، تے بری امام آؤ سامنے ہوئے تے بندیاں تے بے سکون ہونا ہے نا۔ وہ کولو قافلہ سالار نو آکھیں گے کی پہ کر دے ہو، ہاتھ منہ گئی ہو نیڑے اپنے اے کون نے، ہر ذہن تے بندے ہوندے نے۔ ہن نبوت لکھوان والی تے ولایت لکھن والی، صدقے جاواں جی، صلح لکھان والا نبی ہے، لکھن والا ولی، لکھان والا رسول ہے، لکھن والا امام ہے، لکھنوان والا مصطفیٰ ہے، لکھن والا مرتضی ہے۔ ادھر سہیل نہ دا کافر بہ گیا
ادھر حضرت رسول خدا پہ گیا، مولا علی ادھر پہ گیا، وہ لکھن ادھر پہ گیا، کافر ادھر، ادھر نبی پاک فرمایا لکھو، حضرت علی نے لکھیا بسم اللہ، اجے لکھ دے ہی سڑ پہ وہ کافر پڑھے لکھے سوچ دیکھیا اور ساکا کھلو جائے سڑنا سیدھی گل کرے جگہ پٹھی نہ کرے یار ایسا نہیں ہوتا پرے سے جو مخالف بیٹھے ہو اور سکا ساڑھنا نہ گل کو سیدھی سیدھی کرے جائے پٹھی نہ کرے سرکار نے فرمایا تینوں پٹھی کی جب وہ سکیا اور تحریر دا ایک پرت میں نہیں کھڑنا تو سن فوٹو سٹیٹ تے مشین کو نہیں سی ہوندی دو لکھے جانے سن ایک انہاں لکھ کے کھڑنا سی ایک اینا تے دستخط ہونا سن معاہدے تے انہاں آکھیا بھی اساں بھی لکھ کے کر کھڑنا ہے تے تساں بھی لکھ کے کر کرنا ہے تحریر تے ایک ہی ہونی ہے تیرا بسم اللہ لکھیا جے بسم اللہ بسم اللہ میں اللہ لکھوا کے کر لے جا صلح میں کہے پیا کرنا ہائے ہائے تسی تے ساڈا کفر ہی سارا مکا چھڑنا تے اوے اسی تہاڈوں نہیں مندے اللہ نو نبی پاک آ چھڑے رہن دینے اللہ ٹا دینے بے اسمے کا اللہم لکھ لینے اللہ ٹایا گیا ہے تے اللہم لکھیا گیا میں ذمہ داری نہ پڑھ رہا ٹیچر بیٹھے نے میرے کو وہ جنہیں بڑی اللہ ٹایا نے نا او دو میں صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین نے حضور دے چہرے والے دیکھے پہ کی ہوگا انہاں کافران دیا کہ اللہ بٹھان دے ہو پہلا بے سکونی اگو حضرت علی لکھا یہ معاہدہ محمد الرسول اللہ کی طرف لکھا جا وہ آندہ کھلو جا اگے ہی اللہ تو تانگ ساتھ رسول ہی بیچ لکھے اور رسول اللہ مانتے ہو یہ تو لڑوڑا کہا ہے اٹھاؤ حضرت علی علیہ السلام نے سامنے رکھ کے کہا یا رسول اللہ پھر حضور نے اپنے ہتھا نال محمد رسول اللہ مٹا کے محمد ابن عبداللہ لکھے بولو یار مولا تو انہوں جزائے خیر دے پہلا انہاں کیا اللہ اٹھاؤ بسم اللہ کنے تو آیا اللہ یا نبی پاک نے تو جنہوں رسول آکھیا تو نبی آپ ٹھا چھڑے بے سکونے تو ہونی ہے نا بھابیاں دی تے شیعہ دی بے کو صلح ہوندی ہوئے تے تسی لکھو یا علی مدد او آکھن ٹاؤ جے ہو گئی صلح دے دس گا جی انہاں کہنا یا علی مدد ٹھا کے صحابہ جاؤ جو ہوندا جے کر لو ہے نا اسی نبی نے بہت عقیدت ماندا حضرت علی نے بہت عقیدت ماندا نہیں نہ سمجھ آؤندی حضور نے کہ اللہ ٹھا دیو اللہم لکھ لو رسول اللہ ٹھا کے محمد بن عبداللہ لکھ لو حقیقت بیان کر رہے ہیں انہاں کیا اگلی گل صدقے جاواں انہاں کیا اگلی گل 10 سال دا معاہدہ ہے جنگ نہیں ہوئے گی ٹھیک ہے نہیں ہوئے گی نبی آکھا ٹھیک ہے مولا علی آکھا بالکل ٹھیک ہے انہاں لکھ لیا انہاں کیا اگلی گل ہو رہے عید کا ٹور جو اگلے سال آ جائے گی وہ جنہیں بندے ڈال قربانیاں لے کے گئے سن زیارت کرتے مکہ نیڑے کعبہ بھی نیڑے انہاں کہا یہ نہیں مندے انشاءاللہ یہ نہیں نبی پاک مندے نبی آکھا ٹھیک ہے عیدگاہ واپس ٹوٹ جانے اگلے سال آ جائیں گے حضرت علی آکھا بالکل ٹھیک ہے بندے ایک دوسرے لوگ کیا بے سکونی بد دی ہے بھئی بہت شکریہ بے سکونی بد دی ہے بھئی انہاں کہا ٹھیک ہے عیدگاہ واپس اگلے سال آ جائیں گے ٹھیک ہے حضرت علی آکھا بالکل ٹھیک ہے انہاں کیا اگلے سال ہونا چاہتے ہتھیار ننگے کے رہ کے نہیں جے ہونے تلوارہ نیامہ چون تے نیامہ تھیلیاں چون شکار واسطے لے کے ہونے جے لڑائی دا ہتھیار باہر ہوندا ہے شکار دا ہتھیار اندر ہوندا ہے نبی آکھیا ٹھیک ہے مولا علی آکھیا بالکل ٹھیک ہے جڑے بندے میرے نوں ویندے ہو پہ کی پیا بندا ہے میں تینوں قرآن سامنے رکھ کے پیانا جدوں نبی لکھواندے سن نا علی لکھ لیندے سن مولا تو انہوں جزائیں خیر دے جو نبی لکھواندے گئے نے مولا علی لکھ دے گئے نے علی اجتے ہے ہی نہیں سن نبی آکھے لکھو تے اگوں آکھن سانو لوڑ ہی کوئی نہیں نبی لکھواندے گئے نے تے مولا علی لکھ دے گئے نے جتھے زیادہ بے سکونی ہوئی ہے نا وہ اتھے آگے ہوئی کتھے انہاں کہہ لو جی اگلی گالے کور جے کوئی مکیوں ساڑھا بندہ کافر تے مشرک مدینے ٹر گیا ادھر نہیں واپس کرنا جو مینوں نہ دوستان دا سواد پہ آندا ہے جنہاں نوں صلح حدیبیہ دی شرطاں یاد او داد مینوں اشارے نال بدیندے نے بھی ہے گل ہوئی ہوے تے ہوندی ہے نا بہت شکریہ کہ بلا پڑھے لکھے بندے الحمدللہ میرے کو بیٹھے نے
انہیں کہ ساڈا کوئی بندہ ٹر گیا نا مکے مدینے ٹر گیا تساں واپس کر دینا ادھر ہی نبی آ کے ٹھیک ہے کر دیا گے آہاں کی رکھ کے کرنا ہے آہاں کی رکھ کے تہاڈا بندہ کرنا ہے بات ہے انہیں کیا کہ اور گل ہے وہ کی ایتھے سے سواد ہے تہاڈا بھی سواد میں لینا انہیں کہ جے کوئی تہاڈا مسلمان بھلیا چکیا مکے آ گیا اسا دینا ہی نہیں نبی آ کے ٹھیک واہ بھائی واہ پتہ نہیں کیڑا بندہ کس مزے وچ ہے میرے علم چ نہیں ویسے گل بے سکونی دی نبی آگے ٹھیک ہے تو مولا علی لکھ دیتا بالکل ٹھیک ہے تسی یہ گل دسو میں چھوٹی مثال دینا عمران خان تو مودی بیٹھے ہون تو صلح نامہ لکھا جاتا ہوگا تو تسی سارے ہے مجمع لائیو ویندا ہوگے مودی آکھے پیچھے کو بارڈر پار کر گیا نا ساڈا بندہ نارو والوں سیال کوٹوں بہولپوروں تو واپس کرنا جی عمران خان آکھے ٹھیک تو شاہ محمود قریشی آکھے بالکل ٹھیک ہے تے جے وہ اگوں دوسری گل کرے کہ جے کوئی ساڈا بندہ بارڈر پار کر کے ٹر گیا پاکستان ادھر ہی واپس کرنا جی جے کوئی تہاڈا آیا نا اساں دینا ہی نہیں عمران خان آکھے ٹھیک ہے تے وزیر خارجہ آکھے بالکل ٹھیک ہے اے سارے مجمع آکھنا تہاڈا علاج ہی فضل و رحمان مولا تانوں جزائے خیر دے کی خیال ہے تہاڈا یار میں گل پہ کرنا بھی یہ گل سمجھ چاہتی نہیں نا اور یار نہیں سمجھ چاہتی بھی ایڈی لوز ہو کے ایڈی تھلے لگ کے ایڈی کمزور صلح بھی کدی کسے کیتی ہے نبی پہنتے سن ٹھیک ہے تیلی لکھتے سن بالکل ٹھیک ہے اگوں ایک منڈا آ گیا بھجدا سنگل توڑا کے وہ منڈا ہوتا سی جڑا صلح پہ لکھتا سی سہیل ابو جن وہ آیا وہ سیدھا آ کے نا ڈگ پیا کہنے لگا یا رسول اللہ آ میرا ابا جی اج رسولہ پہلے تک کافرانو میں مسلمان ہو گیا یہ ادھر دا مینوں اس بن چھڑیا ایڈی نیڑے آئے ہو مہربانی کرو مینوں لے چلو میری جان چھڑا دیو انہیں کو مینوں لے چلو اے جو میرے تو تنگ ہے انہیں بننے ہیں مینوں ایڈی نیڑے آئے میں سہ گیا مدینے نو اس مدینہ منورہ نو تے مدینے دا والی بھی آیا ہوئے تے انہیں صحابہ آئے نے اے دے تو میری جان چھڑاؤ اے نو آکو نبی پاک کہنے لگے اے تینوں چنگا نہیں لگتا تے سانو دے دے ہو سکے ہون تے لکھیا جے تو اڈیالا ساڑھے اللہ آگیا تے سا کوئی نہیں دینا ہو سکے تو اڈا بھی ہوئے تے سی نہیں دین دے پیغمبر اسلام نے فرمایا بچیا ظلم سہل ہے ہم وعدہ خلافی نہیں کیا کرنا اتھے بھی صحابہ کرام نو بڑا ترس آیا اس منڈے تے پہ ویکھو جی وہ آیا سی بچارہ ویکھو جی وہ بچارہ تے جے وہ آئی گیا ہے تے نبی پاک نو گھر کی ہو گیا کسا سنیا ہی کوئی نہیں ہوئے ہوئے تو سا سنیا کوئی نہیں تقریر ساری میں کر گیا نبی پاک نو گھر اے یقین دی کمی ہوئے ہوئے اے مولا تو جزائے خیر دے وے اور عمران خان نے جیتی گل کرے گا تے بندہ آکھے نا انہوں کھورے کی ہو گیا ہے تے بگڑ تک آکھ نہیں جڑا محمد دے متعلق سوچے نا انہوں کی ہو گیا ادھر رہی دا ہی آکھنا مولا تو جزائے خیر دے وے انہیں قبلہ صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین پریشان ہوئے نے انہیں پریشان ہوئے نے بلکہ ایک صحابی تو نبی پاک آگیا جا معاہدہ ہو گیا وہ منڈا اٹھ کے جان لگا روندا تو اندہ پران ٹوریا نا جنوڑے تو ایک صحابی انہوں تلوار دین دے سن چوری چوری نال لگ کے نا ظاہرن انہوں توڑ دے سن پہ چل بچیا کوئی گل نہیں نبی پاک دا فیصلہ ہو گیا ہے صلح جو ہو گئی ایسا کرا لڑنا ہے میرے تو بندے پہ انہوں ٹور کے تے کھڑ دے ادھر سن چل بچیا کوئی گل نہیں حضور دا فیصلہ ہے جو ہو گیا تے تلوار انہوں دین دے سن پہ بیرو قتل کر اس نہ پھڑی وہ بعد کدی کدے کٹھے ہوئے تو انہیں کہنے لگے تو آجانا دا آجانا ہی رہے اج جدن صلح ہوتا بھی ہوندی تینوں کی خیر میں تیرا ویڈیا پہ کرتا تھا ہو سکتا نہیں چاچا میں نے پتہ لگتا کی ہو سکتا حجہ مارتا ہے تلوار دے دستے دیا کوئی سوا سے مارتا ہے نا کوئی پھاڑتے رو کافر نو مار پیا کافر ہے تیرا تو سکیا بچیا تو سمجھدا بھی سا پیا تو پھڑ کے مار دینا تو سکیا چاچا میرا تے ابا سی تو ہی مار چھڑ میرا تے ابا سی تے جے تسی غصے سے تو تسی بھی مار چھڑ دے تے کو پھر بڑے بڑے سادہ بندے اگوں کی فرماتے ہیں خبردار میں اطاعت رسول میں تھا تو سکا میں کی دی اطاعت ایسا
اور میں بھی تو سنگلی ذات رسول جی مروائے نے. لو جناب انہیں آوازار بندے ہو گئے اتھے ایک دوجہ نو لوگ آندے سن کہ نبی بھی ہے کہ نہیں. ایک کدی آندے سن کھوڑے کی ہو گیا نبوت میں اگر شک پڑا ہے کسی کو تو اسی صلح حدیبیہ پہ پڑا ہے. سکون ملتا ہے یقین دی وجہ تو. شک سکون نہیں ہون دینا. جڑے بڑے بندے بے سکون ہوئے نے تے نبی پاک نے آکھیا لو جی ہو گئی ہے صلح. انہوں نے کہا اچھا جی. حضور نے فرمایا جڑیاں قربانیاں اتھے جا کے کرنیاں سن ایتھے ہی کر دیں. صدقے جاواں قربانیاں کر دیو. جنہیں سر مننا ہے من لو, وال تھوڑے کرنے نے کر لو. سمجھو سمجھو سمجھو. میری ساری تقریر ہون تک دا ایک نتیجہ دینے کا قبلہ ملک صاحب بہت شکریہ. قبلہ ٹیچر بندے میرے سامنے بیٹھے نے. نبی آکھیا سمجھو کہ عمرہ بھی ہو گیا, سمجھو کہ زیارت بھی ہو گئی, سمجھو کہ ہم وہاں ہو کے آ بھی گئے, سمجھو کہ ہم نے حجر اسود کو چوم لیا, سمجھو. وہ پھر سمجھو 3-4 بجے آکھنا پڑا کہ خیر ہے. سمجھو کہ ہم نے حجر اسود کو چوم لی, سمجھو کہ زیارت ہو گئی, سمجھو کہ ہم نے طواف کر لیا. ہن تک دی تقریر دا ایک کوئی پہلا جملہ سمجھے تو وہ جو یقین کرے. نہیں کیا مولا تعالیٰ جزائے گا. اور یقین کرے تو سکون پائے. یقین تک نہ دعایا نہیں جانا. نبی آکے سمجھو زیارت ہو گئی ہے, قربانیاں کر دیو تو کوئی نہ کرے. حضرت ام سلمہ دے خیمے چاہے ام المومنین ام سلمہ نال سا وہ آ کے حضور پریشان تھوڑے جاؤ کے فرماتے ہیں ام سلمہ وہ ساں صلح سا کر لئیے, صلح سا کر لئیے, معاہدہ ہو گیا, بہت اچھا ہو گیا. اس صلح نو اللہ ہر جنگ جتھے تلوار چلیے اے قرآنی انہوں اللہ نے فتح کیا, جتھے صلح ہوئیے انہوں فتح مبین کیا. آئے ہائے لطف آ گیا بھائی, سبحان اللہ, بہت شکریہ. جتھے تلوار چلیے تے مال غنیمت آئے اتھے اللہ نے انہوں فتح کیا, تے جتھے بغیر جنگ تو کام مک گیا انہوں اللہ نے فتح مبین کیا. صحابہ کرام نہیں سن کر دے قربانیاں میرا قصوری. حضرت ام سلمہ نے حضور نو آکے کی کرا اے تیری عزت تو صدقے کمال دی محترمہ ہوئے نا تے مشورہ بھی محترم ہی دیں دی. حضرت ام سلمہ رضی اللہ عنہ نے آکیا مولا تسی نا باہر اپنا اونٹ گڑ کے نہر کرو. پھر وینے کیڑا تہاڈی اطاعت ہے چے, کیا بات ہے, کیڑا تہاڈی اطاعت وچ نہیں. حضور نے اپنی قربانی کی تھی, سارے صحابہ قربانیاں کر دیتی ہیں. چلو بھائی چلو. کدی تساں لفظ سنے ہیں ٹوٹے کھسے جدے ذہن چ گل ہے کہ میں مشتاق شاہ نو سننا ہے, اور میں جو بھی کراں انہوں سننا ہے. مشتاق شاہ اگر آ جان تو کمال, جے نہ آن انہیں مجلس جو جانا ہے پر ٹوٹیاں کھسیاں. تسی کسے کم گئے ہو, اور مثال دے دینا, کم گئے ہو ڈی سی نو مل جانا ہے, ڈی سی تسی پینڈا کر کے آئے ہو, پینڈوں سائیکل لے آندا ہے وہ اتھے کھڑا رہا ہے, ونی کہاں تو بس تے بے کے مشکل نہ اتھے پہنچے ہو, وہ کو چھٹی تو ٹر گیا. تو ساؤں جی میں واپس جانا ہے, اور لتاں تو انہیں پتا کہ میں جان دی اے بندے جدو واپس آندے نہ ناکامی اندروں اندر بے سکونی ہوئے تے بندے کو ٹریا نہیں جاندا. قربانیاں تے بندے کر لئیاں. جدو نبی آکھا چلو بھئی واپس ٹرے نے, انہیں بے سکون ہو کے اللہ فرماندہ پھر میں نے یہ کیا کہ فَأَنزَلَ السَّكِينَةَ عَلَيْهِمْ, میں نے ان پر سکون نازل کیا, میں نے ان پر تسکین نازل کی. او میں بعد پڑھنا پہلا نتیجہ لو تاکہ آج دی مجلس 28 دی بھی مکمل ہوئے. میرے محترم سامعین خدا واسطہ جنہوں سمجھ آئے وہ ضرور جواب دے. یہ جڑے بندے بے سکون تورے نے جنہوں اللہ نے اور گل کر کے سکون دیتا ہے, اے صلح حدیبیہ دی وجہ تو ہی بے سکون سن. بولو بے سکون سن. وجہ جو نبی لکھوایا ہے تے جو علی لکھے ہے نہیں نہ سمجھ چاہے. تو غور ہی نہیں فرمایا.
اور بعد میں یار میں ہور بچیاں واسطے آسان کر دینا، میں ٹیچر بھی رہ چکا ہوں، بچیاں واسطے آسان کرنا۔ بعد پوچھیا سی نبی پاک نو کسی صحابی نے بڑی دیر بعد کہ یا رسول اللہ تساں ادو یہ کی آکھیا پہ ساڈا تسی پھڑ لیا جے تے تہاڈا ہی واپس کر دیں؟ حضور نے فرمایا انہاں دا کوئی آوندا تے انہاں دا ہی سی نا تے فرمایا جننے دن رہندا کوئی بھڑی ہوئی کرنی سا سن۔ ہائے تساں غور نہیں فرمایا، وہ جننے دن کدھر بہندا مسلمان ہے جو اس بھڑی گل ہی کرنی سی نا، انہیں جو ساڑھے 4 بندے خراب کر چھڑنے سن، تو جدن آیا سا واپس ہی کر چھڑے، جان چھٹی، اے گند ایتھے پے ہی نا، تے ساڈا انہاں کہا ساڈا اوتھے گیا ہے اس 10 بندے مسلمان کر بھی لین۔ تساں غور فرمایا، یہ مطلب ہے جدن صلح میرے پیغمبر کیتی ہے صحابہ نو سمجھ، بولو بولو صحابہ نو سمجھ نہیں آئی، پاویں کسے دے پاک دا ایتھے کلا ہے مولوی دا تے پاویں ادو بھی اتے۔ تینوں میں جے گل پوچھن لگا صحابہ دے عاشقا تو صحابی دا سجدے تو سیانے، تہاڈی کیا بات ہے سنن دی؟ او صحابی دا سجدے تو مولوی تو سیانے، مولوی میری ہتھی پہ جائے گا، تینوں یار ہی آیا گل کرنے گیا؟ ساڈے ورگے پاویں کی نے، صحابہ دی تے جُتی ورگے بھی نہیں نا، نہیں تو سیانے، اور ویکھا میں نہیں سیانا، انہوں آکھی جاؤ وہ تہاڈی ہتھی پہن نو آوے گا، اور صحابہ تو سیانا کیڑا ہو سکتا ہے؟ اور نہیں تو مولوی ہے، تو عالم ہے، تو عربی نو سمجھنا ہے، تو خطبہ جمعہ دینا ہے، وہ آگے گا نہیں سیانے، یہ مطلب ہے پاویں کڈا سیانا مولوی ہے، صحابہ تو نہیں نا سیانا، نہیں نا۔ حضرات جب نبی کی صلح، نانے کی صلح صحابی کا سمجھ میں نہیں آتی، حسن کی صلح مولوی کی سمجھ میں جاتی۔ صدقہ جاؤں، صدقہ جاؤں۔ حضرت امام حسن دی صلح نے وہ کام کیتا ہے جڑی لڑائیاں نال بھی نہیں سی ہونا۔ حضرت امام حسن دیا 2-3 شرطاں پڑھنا صلح دیا اجازت دے دیو۔ پہلی شرط جی پوری خلافت نو امام حسن مار کے پرا چھوڑ چھڑ۔ حضرت امام حسن نے لکھوایا میں حکومت کو ٹھوکر مارتا ہوں، اٹھاؤ حکومت، میں نہیں لیتا حکومت تم کرو، جنہوں حکومت ملتی ہوئے وہ اندر لکھواؤ جو لکھانا، یہ لکھاؤ جو لکھانا۔ فضل الرحمان نو بندہ آکھے پہ تنو وزیر اعظم بنانا، اندر لہاؤ جو لہاؤ، گل کرو چھڑو باقی سارے چھڑو۔ حضرت امام حسن تیری عزت تو صدقے، حضرت امام حسن او تفتیشی ہے جڑا دودھ پلا کے بھی ساری تفتیش کر نہیں انہوں میں کھولتا نہیں، لمبی ہو جائے گا۔ حضرت امام حسن نے فرمایا حکومت لے لو، تے جڑے حکومت دے متلاشی سن انہوں نے کہا بھی کام مکہ نواسا رسول حکومت دے اندر پیا موجی بن دی، فرمایا شرائط نے کچھ او نہ ہرا ہی کوئی نہیں، اے قلم جے تے اے دعا جے لہ دے تُسے جاؤ تے دستخط میں روڑا ہی کوئی نہیں، اے تیری عزت تو صدقے۔ حضرت امام حسن مسکرائے نے، جدو ایک خاندان جو کوئی مسکراندہ سی نا کائنات تے بہار آ جاندی۔ ہائے ہائے، حضرت امام حسن علیہ السلام نے پہلی شرط لکھی، او دا پتہ ہے جنا جنہ صلح کی تھی، او دا میں نا نہیں لیندہ بندہ جذباتی ہو جاندے، مہربانی۔ حضرت امام حسن نے فرمایا تو حکومت کر، میں نہ حکومت کے خلاف اٹھوں گا، نہ تحریک چلاؤں گا، نہ بغاوت کروں گا، نہ بندے اکٹھے کروں گا، حکومت تیری کر، حکومت مان، دستخط کر کہ کیا تو قرآن اور سنت رسول پہ عمل کرے گا؟ ایڈی بڑی گل کی تھی رہے حسین علیہ السلام دے بڑے پرانی کی تھی، ایڈی بڑی ہے شاید میں بچیاں دے ذہن چھپا سکا۔ کی فرماتے ہیں حکومت لے لو، ہمیں اعتراض ہی نہیں، ہمیں سواد لینے لگا میں لفظ اعتراض چھو، ہمیں کوئی اعتراض نہیں۔ علیہ صاحب بڑی باری گل قدرتی آگئی، ہمیں کوئی اعتراض نہیں، حکومت کرو، مکہ پہ کرو، مدینے پہ کرو، ہمیں کوئی اعتراض نہیں، مگر یہ شرط ہے کہ قرآن پہ عمل کرنا، ہاں سنت رسول پہ عمل کرنا،
یہ مطلب ہے حضرت امام حسن کی پہلی شرط نال واضح ہو گیا. حضرت امام حسن نے پورے خاندان کی طرف سے ذمہ داری لے لی کہ جو قرآن اور محمد کی سنت پہ عمل کرے ہم اعتراض نہیں کرتے. ہم جس پہ اعتراض کر دیں سمجھو نہ وہ قرآن کا قائل ہے نہ سنت رسول کا قائل. ایک شرط مولانا رکھوائی ممبروں پہ بیٹھ کر اللہ مہربانی یا رسول اللہ کی گل ہوئی. ٹھیک ہے نہیں ٹھیک ہونا اپنے صاحب نہ لایا ایڈا یہ نہ لایا نا اس طرح جی میں روٹی کھا کے میٹھا کھائی. مہربانی جناب شکریہ. لو جناب علی تو جو ہے دوسری شرط میرے مولا نے فرمایا جو ممبروں پر میرے باپ کو گالیاں دی جاتی ہیں وہ آج سے بند کی جائیں. اور صدقے جاواں یہ لفظ کی رکھا جی ذرا لفظ ایتھوں میں پھبڑا نہیں تو ٹھیک آکھے یعنی اریاں کر دیتا میرے مولا نے. ایک کنے مننا سی یہ گانا کٹ دینے. امام حسن نے کہا آج سے میرے باپ کو گالیاں ممبروں پہ نہ نکالی جائیں. اے صدقے جاواں میرے امام حسن نے انج کر کے کر چھڑیا کہ لوگوں انہیں پہچان لو یہ وہ ہیں جو اسے گالیاں نکالتے ہیں جس کو محمد نے مباہلے میں کہا تھا انفسنا و انفسکا. تم اپنے نفسوں کو لے آؤ ہم اپنے نفسوں کو لاتے ہیں. ایک ایسی شرط لکھی نے جنہیں سارے بنو امیہ دی پھرکی پوان دیتی. میرے مولا فرماتے نے اے یزید کا باپ یہ لکھ کے دے کہ تو اپنے بعد کسی کو خلافت کے لیے نامزد نہیں کرے. بولو بھائی بولو. تو اپنے بعد کسی کو خلافت کے لیے نامزد نہیں کرے گا. ہوں میرے نال بولو تو میرے درمیان قرآن زامن ہے اہل سنت دوسری بیٹھے نے شیعہ بھی کیا انہوں نے عمل کیتا ہے اسی شرط تے؟ یزید نو بنایا نے یزید ہی بات بنے ہیں آپ بنے ہیں کہ انہیں بنایا صلح کی شرط ہے سی اوے ہر جمعے کی شرط اے صلح دا رولا پان والے انہاں دی صلح ہو گئی کدوں ہوئی سی رہی نہیں ہوئی سی صدقہ جاواں رہی نہیں. اور ویکھو اتفاق ویکھو 28 سفری مصطفیٰ دا وصال ہے 28 سفری حضرت امام حسن دا وصال ہے. جو محمد نے کی تھی وہ بھی محمد کے مخالفوں کی طرف سے ٹوٹی تھی. جو حسن نے کی تھی وہ بھی حسن کے مخالفوں کی وجہ سے. میرے عزیز دوستو انہاں تے یقین دا نا سکون ہے. جی میں نبی تے اس دور دے لوگاں یقین نہیں سی کیتا میں امام حسن دے دور چی امام حسن تے بھی لوگاں یقین نہیں کیتا. نانے نو بھی آندے رہا تو کی کیتا. خدا دی قسم صلح حدیبیہ تو واپس پردے ہیں اللہ فرماندہ ہے ہم نے سکون نازل کیا. کہ میں اللہ فرماندہ ہے ہم نے ان لوگوں کو خوشخبری دے دی کہ خوشخبری ہے تمہارے لیے کیا وَوَعَدَكُمُ اللَّهُ مَغَانِمَ كَثِيرَةً تَأْخُذُونَهَا کہ اندروں سکون حاصل کر لو. ان قریب ایک جنگ ہوئے گی جنگ بچ فتح ہوئے گی. فتح جو مال غنیمت ملے گا تو تھوڑا نہیں ملے گا بہت زیادہ کثیرہ بہت زیادہ ملے گا. جنہیں بندے صلح تو پریشان سن جدو نبی آکھے نا اللہ وعدہ پہ کردہ جے جنگ بھی ہوئے گی فتح بھی ہوئے گی مال بھی آئے گا غریب امیر ہو جان گے کمی چودھری ہو جان گے کرایہ دار مالک ہو جان گے غیر زمیندار ہو جان گے. بندیاں نو صلح جلح بھول گئی انہاں کیا گل کرو جنگ کدوں ہونی ہے. دنیا تے ہر جنگ تو لوگا خطرہ محسوس کیتا ہے
صلح حدیبیہ تو واپس آؤندے مدینے تے مدینے رہندے روز بندے نماز تو بعد پوچھتے ہیں یا رسول اللہ تہاڈی کیا بات ہے سمجھن اوے جنگ لگنی ہوئے تو لوگ آندے یا اللہ بچائیں یا اللہ اے جنگ تو بچائیں تے ہر روز لوگ آگے پوچھتے سن مسجد تے کہ یا رسول اللہ وہ جڑا اللہ وعدہ کیتا سی وہ کدوں پورا ہونا ہے یعنی جنگ کدوں ہونی ہے حضرات آخری جملہ فضائل تھا وہ جنگ جد کے بعد بے سکونوں کو سکون ملا اسی کو جنگ خیبر کہتے ہیں صدقہ جاواں جنگ خیبر تو بعد اینا مال آیا بندہ نے کرائیں سکون پہنچے اور وہ دی وجہ علی بنے میں اور جملہ آکھاں تکے نال سانو صحابہ دا منکر نہ آکھیں صحابہ کے گھروں کے سکون کو علی کہتے ہیں ہائے ہائے ہوئے ہوئے خدا دی قسم جس دن بندہ لفافے لے کے کر جائے تو بچے دسن نا امی ابو دے ہاتھ چ 2-3 لفافے وچ گوشت بھی ہے تو وچ اور شامہ میں تے فروٹ بھی تے ایک کپڑیاں دا ہے وچ وکھرا بیگ وہ آندی ہے منجی ڈاؤ پہ ہو جے شرم آئی آ کریا کرو تو جدن وہ ابا خالی ہتھیں آ جائے تو آ گیا کہ ابو آیا ابو آیا ابو آیا وہ آندی کول کی سو امی کاکھ بھی نہ تے اگے کدی نہیں آیا ایتھے ہی ہوندا ہے یہ دا مطلب ہے بیبیاں بھی استقبال ادھر ہی کردیاں نے جدن صدقہ جاواں دوواں ہاتھاں چ پورے صحابہ دی عزت ہی ادھر ہوئی ہے جدن علی کر لے مولا تانوں جزائے خیر دے پرے اور 2.5 کلو سونا چربی وکھری لوئیاں وکھریاں کمبل وکھرے قیمتی سامان کدوں کو ہے میں وڈا کمرہ ویکھا ہے جتے سونا پیا صدقے میں ویکھیا ہی نہیں اللہ معافی ویسے میں معافی پہ منگنا جڑا ایڈی نیڑیوں ہی سجدہ نو نہ ویکھے چنگا نہیں میری قدرتی نظر نہیں پئی کہ تسی بابا جی آ گیا ہو تے میں دینا پڑھنا چلو چھڑ دینا بابا جی تے بابے راج جڑی گل کیتی کمال فرماندے نے میں وڈا کمرہ ویکھ آیا جدے وچوں سامان نکلے صدقہ جاواں خدا دی قسم کر خوشی پھیلی ہے کی آیا ہن تفصیل دا ٹائم نہیں سید دی موجودگی چ آخری جملہ نا ایک گھراں چ لوکاں اتنا مال لے کے آئے نے جدے گھر گئے نا جنہاں کدی استقبال نہیں سنا کیتا انہاں بھی منڈیاں نوں آکھیا منجی ڈاؤ پہ ہو جے اے دا مطلب ہے پیو نوں پیو بھی جڑا منواندا او دا نام علی بڑی عزت ہوئی ہے ہر گھر عزت ہوئی ہے روڑا پہ گیا سونے دیا بانٹیاں اور صحابہ دے بچے کھیلے نے کر روڑا پہ گیا جڑا خالی ہاتھ کر گیا نا نری تلوار لے گئے وہ دا نام علی ہے اپنا حصہ لوگاں نو دے کے مین آف دی ٹورنامنٹ دا انعام بھی یتیم نو دے کے خالی تلوار لے کے حضرت علی جدو اندر داخل ہوئے نے جن نے صرف شوہر نو ویکھ کے استقبال کیتا او دا نام بطول ہے میں صرف بیانا یار جس صرف علی نو ویکھ کے استقبال کیتا او دا نام بطول ہے ایتھے حضرت علی دی لمبی تقریر بنتی سی ایک گھنٹے لمبے خطبے نے میرے مولا دے بی بی فرماندی ہے یا علی شور کیسا ہے مدینے میں آج شور کیسا ہے کہہ سکتے سن مرحب مار آیا یا سر مار آیا انتر مار آیا بڑے بڑے برج الٹا آیا نا تیری عالی ظرفی تو صدقے فرماتے نے زہرا کچھ بھی نہیں اللہ کا وعدہ پورا ہو گیا ہائے ہائے اللہ کا وعدہ پورا ہو گیا ہے پیغمبر سرخرو ہو گئے ہیں غریب امیر ہو گئے ہیں اللہ کا وعدہ پورا کس کے سبب ہوا فرمایا تیرے شوہر کے سبب نبی کا وعدہ پورا فرمایا تیرے شوہر کے سبب گھر گھر خوشی کیسے ہوئی تیرے شوہر کے سبب فرمایا یا علی آپ کیا لائے علی فرماتے نے اللہ کی رضا بی بی فرماتی ہے تیری عزت کی قسم میں بھی اسی کی منتظر تھی جیڑا کر جا کے
لوکاں نوں سکون ونڈدا رہا، اودیاں تیاں بڑیاں بے سکون ہوئیاں۔ جڑا لوگاں نوں لٹیا مال ونڈ ونڈ کے تے سکون پہنچاندا رہا، اودیاں تیاں ڈیگر لٹیاں گئیاں۔ مولا تانوں جزائے خیر دے وے، کنی کو لٹی گئی ہے زہرا دی لاڈلی۔ علامہ بشیر فرماتے ہیں بروز حشر ایک آواز آئے گی، یا اہل المحشر غضوا ابصارکم ونکسوا رؤوسکم، اپنے سر تھلے کر لو تے اکھاں بند کر لو۔ اگے نبی ہون گے، پیچھے امتاں ہون گیاں۔ جدوں نبی اکھاں بند کر لیں گے، امتاں منہ تھلے کر لیں گیاں تے پوچھن گے انبیاء خالقہ اسا کدوں تک انج رہنا ہے؟ خاتم غیب جو آواز آئے گی، حتی تجوز فاطمہ بنت رسول اللہ، جدوں تک رسول دی بیٹی نہ گزر جائے کوئی آنکھ بھی نہ چکے۔ قبلہ جی میں مستورہ بھی سن دیا نے، ایک خطبہ ایک مستور نے سنیا تے اپنے شوہر نو بھیجیا، کہنے لگی رسول خدا نو پوچھو حشر وچ مرداں دی اکھاں تے بند کرائیاں جان گیاں پردے دی وجہ تو، تے ساڈیاں اکھاں بھی بند کرائیاں جان گیاں جڑیاں اسی اپنی مرشدزادی دی زیارت واسطے جانا ہے۔ ساڈے کول کوئی بی بی دا پردہ ہے، بندے آ کے سوال کیتا، نبی دی ریش مبارک جو تھلے آنسو ڈگے، اینا پریشان ویکھیا تے کہنے لگا معافی دے دیو، میری بیوی آکھیا سی میں تاں پوچھے ہے تو ان تکلیف ہوئی ہے مولا میں ہن نہیں پوچھدا، فرمایا نہیں پھر پوچھ۔ یہ مطلب ہے بار بار مصیبت دی گل سن کے رونا سنتا رسول ہے، فرماتے نے پھر پوچھ۔ کہنے لگا جی تسی روئے قبلہ کیوں ہو مولا؟ جدوں میں کہا کہ بی بی تو پردہ تے نہیں، رو کے مولا فرماتے نے میرے نبی اپنی بیوی نو جا کے آگ عورتاں دے میری تھی تو پردہ کوئی نہیں، یہ ساریاں نساء نے تو سیدہ تے نساء ہے، جس حالت جو میری تھی آنا کسے بی بی کو برداشت ہی نہیں ہونا۔ اس پوچھ لیا کہ میں آنا ہے، ادھروں ویکھو میرے نبی آکھیا اینج نہیں آنا، اے آنج ہونا، اے اینج والی گل جنوں یاد نہیں، ممکن ہے بھائی وہ شیعہ ہی ہوئے، ایک ہاتھ ایتھے ہونا ہے، ایک دوجا ہاتھ ہاتھ دے اتے ہونا ہے، دوہاں ہاتھاں جو دو پلیٹاں ہونی ہیں، میرے نبی فرمایا دو تشت ہونے، اس پوچھے تشتہ ہے چکی ہونا ہے، نبی رو کے فرماتے نے سجے ہاتھوں والی پلیٹ حسن دے ٹکڑے ہونے جگر، کھبے ہاتھوں والے تشت شبیر میرے پتر دا سار ہونا ہے۔ تے کھلو کے میری تھی آکے کی خالقہ نمروداں تے فرعوناں دا فیصلہ کرن تو پہلا میرا فیصلہ کر، تیرے تو وڈا منصف کائنات جو کوئی نہیں، میں بڑے بڑے درباراں جو ہوئیاں میرے لئے انصاف کسے نہیں کیتا، آج انصاف کیتا جائے۔ میرے بڑے نے کسے نو کیا کیا سی، آخری جملہ میرے چھوٹے نو کسے نو کیا کیا سی، اس ویلے ہاتھ میں غیب جو آواز آئے گی آج تیرے فیصلے نو حجت بنانے واسطے توحید اعلان کر دیئے، زہرہ دے پتران دے موقع دے گواہ حاضر ہو جا۔ علامہ بشیر دے جملے پڑھ رہا فرماتے نے شام جو آواز آئے گی اماں آواں، شام دے قبر صدقے جاواں، حوران جنت اماریاں سواریاں نور دیاں بھیجیاں جان گیاں، زہرہ دی لاڈلی قبر جو باہر نکلے گی، اتیاں بیٹیاں نے نوجوانوں غصہ نہ کرے جے، غریب ہوئے نہ پہن غریب پراواں دی، وہ شادی تے جائے تے مانگ مانگ کے سوٹ کھڑ دیئے، نال دی کوٹھیاں لوان دیئے میں اوہی دے آنگی جو میں کھڑا گی، میرا ایک دن نکل جائے ترے باری تبدیل کر دیا نے سوٹ، اسی ایک سوٹ جو واپس آ جانے ہیں۔ قرآن دی قسم کدی شک نہ کری نوجوان، اپنی مشیرہ تے کہ کنوں بخانی ہے، کیوں منگ منگ پانی ہے، تینوں میں دسنا تو شریف آدمی ہے، شریف بہن دا اعتبار کریں، وہ صرف تیری غربت پہ لکان دی ہے، تے گھر گھر دس دیئے مینو ویرہ سوکھیا رکھے آباد رہو، کدی سوریاں دی عزت واسطے مانگ دیئے، کدی پیکیاں دی عزت واسطے مانگ دیئے، ہر غریب بہن مانگ کے ترے سوٹ ایک دن چھپان دیئے بیاہ تھے۔ زہرہ دی تھی قبر جو اسے کرتے جھٹے گی، جدے وچ دفنائی گئی یہ سار اٹھائی میرے نار، تے آج بے کے آکے گی یہ شام ہے، حوراں جنت اگڑیاں شام ہے، ایک ناتاں شام جو لگیاں نے، شام کدے واسطے تو اڈے واسطے، اماریاں تو اڈے واسطے، سواریاں تو اڈے واسطے، پردے تو اڈے جانا کتھے، حوراں جنت اگڑیاں اللہ دا درباری، نان کے داد کے کرسیوں تے بے گیا نہیں صدقے جاواں، ایک پاسے ولایت تے تیرا پیو موجود ہے، دوسری کرسی نبوت تے تیرا نانا موجود ہے،
اے نانکے داد کے بیٹھے نہیں اللہ پہ منگتا ہی موقع دے گواہ حسن دے جگر دے ٹکڑے بھی تو ہتھا دے لے لے شبیر نو 17 قدمہ تے تو ویکھے آگے گواہی دے فیصلہ ہو جائے آخری جملہ بی بی فرمائے ایک باری تکلیف کرو حوران جنت واپس جاؤ تے جا کے میرے نانا جان نو تے میرے بابا جان نو کو تی بیان دیجئے توڑی مہربانی تسا میری عزت مطابق انتظام کیتا ہے اگر تسی اجازت دے ہو تے اللہ ناراض نہ ہوئے تو میں اونجی نہ ہوا جب میں شام دے بازار گئی تھا میرا دل کرتا میرے اگے سجاد ہوئے سکینہ دے کان ہوئے